مقلب القلوب ثبت قلبی على دینک اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون واللہ یدعو الى دار السلام اور اللہ پاک تانوں بلاندا وے سلامتی والے گھر دی طرف وَيَهْدِي مَن يَشَاءُ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ اور جنوں چاہندا وے سیدھے رستے دی طرف ہدایت دے دیندا وے او سانوں تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ساڈا مالک تے خالق تو عرش والیا ساڈا مالک تے خالق تو عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا سانوں تیریاں پناواں دیے لوڑ مالکا تو یوں پالنا کیویں جاواں در چھڈ کے تو یوں پالنا میں کیویں جاواں در چھڈ کے تیرے بوئے وچ بیٹھا میں لکیر کڈ کے بیٹھا اکھیاں دا پانی میں نچوڑ مالکا سانوں تیریاں پناواں دیے لوڑ مالکا میں منیا میں تیرے بوئے سجدہ ہی نہیں میں منیا میں تیرے بوئے سجدہ ہی نہیں میرا سجدہ جو تیرے لائق سجدہ ہی نہیں پر میرا تیرے باجوں کوئی نہیں اور مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ساڈی ہر ایک معاف خطا کر دے ساڈی ہر ایک معاف خطا کر دے سانوں جنت دے ٹکٹ عطا کر دے تیرے خزانے کیڑی شے دی تھوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے
نبی ولی سارے اس دے در دے محتاج نے مگر وہ کسی دے در دا محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے ننا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اللہ پاک پانی دے قطرات نالوں ریت دے ذرات نالوں درختان دے پتیاں نالوں آسمان دے ستارے نالوں زیادہ درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر جس طرح کہ آپ احباب نو پتہ ہے گزشتہ جمعے دے اندر خوبصورت جنت اور خوبصورت جنت دے دروازیاں دا تذکرہ کیتا گیا سی۔ جنت دے 8 دروازے نے اور آج انشاءاللہ الرحمن ایسے عمل جڑے عمل کیتے ہیں اونا دروازیاں دے اندروں داخلے دی سعادت نصیب ہو جائے وہ عمل بیان کرن دی اللہ دی توفیق دے نال کوشش کیتی جائے گی۔ حضرات وہ جڑے جنت دے دروازے نے وہ بڑے ہی لوگ خوش قسمت ہون گے جڑے انہاں دروازیاں تھانی گزر کے اللہ دی جنت دے ہمیشہ ہمیشہ واسطے مہمان بن جان گے۔ کچھ خوش نصیب ایسے ہون گے جنہ واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے اور جس دروازے تانی جان گے وہ اللہ پاک دی جنت چ داخل ہو جان گے۔ یہ بڑی خوش قسمتی دی بات ہے کہ جس بندے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان اور کچھ خوش نصیب ایسے ہون گے جنہ واسطے اللہ پاک جنت دے دروازے دا خود انتخاب فرمان گے۔ وہ بندہ بھی بڑا خوش قسمت ہے جدے واسطے اللہ پاک خود جنت دے دروازے دا انتخاب فرما رہے ہیں۔ اور تیسرے او خوش قسمت لوگ ہون گے جنہ واسطے جنت دے 8 دروازے کھولے جان گے اور جنت دے ہر دروازے تو دربان آوازہ دین گے اے اللہ دے بندے عبداللہ تیرے واسطے اے دروازہ بہتر ہے، تیرے واسطے اے دروازہ بہتر ہے۔ حضرات ایوی لوگ بڑے خوش قسمت ہون گے جس اور جنہاں نو آوازہ دتیاں جان گیاں دربان کہن گے ایس دروازے تانی داخل ہو جاؤ، ایس دروازے تانی داخل ہو جاؤ۔
حضرات جڑے میں عمل تاڑے سامنے بیان کرنا چاہنا ہے، اللہ دے کولوں دعا ہے اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، مینوں اور تانوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم۔ اور اللہ پاک تانوں بلا رہے نے سلامتی والے گھر دی طرف بلا رہے نے، اور جنوں اللہ پاک پہچاندے نے ہدایت دے دیندے نے سیدھے رستے دی طرف۔ اللہ پاک بلا رہے نے سلامتی والے گھر دی طرف۔ ایسا مطلب کہ یہ اللہ پاک جنت وال بلا رہے نے، جیڑی جنت او سلامتی والی۔ آئیے مسلمانوں میں دسنا جا رہا ہوں حضرت خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کون صدیق نبی پاک علیہ السلام دا غار یار صدیق، مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی، مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی، آقا دا غار یارے تسلیم کرنا پوسی، مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی۔ کون صدیق؟ آئیے میں دسنا جا رہا ہوں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے فقال ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بأبی انت و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما علی من دعی من تلک الابواب من ضرورت فلیدعا احد من تلک الابواب کلیہا قال نعم وارجو ان تکون منہم۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے سونیا کسے واسطے اے ضروری نہیں کہ ہر دروازے تانی اس نو بلایا جائے یا سارے دروازے کھولے جان، مگر اللہ دے رسول جی میرے ماں باپ تاٹے تو قربان، او کیڑا خوش قسمت بندہ وے جس واسطے جنت دے سارے دروازے کھولے جان گے اور جنت دے ہر دروازے تانی آواز دی جائے گی، او کیڑا خوش نصیب ہے۔ آقا فرماندے نے قال نعم وارجو ان تکون منہم۔ ابو بکر تمہیں اونا دے اندروں میں جنانو جنت دے ہر دروازے تو آواز دیتی جائے گی۔ کون؟ ابو بکر سفران دے وچ جن موڈیاں تے جایا ہے، سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے۔ اللہ پاک نے ایویں مقام نہیں دیتے، ایویں شانہ نہیں دتیاں، ایویں عظمت اللہ نے عطا نہیں کیتیاں۔ او سفران دے وچ جن موڈیاں تے جایا ہے، سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے۔ گھر بار نالے بیوی بچے وار دتے نے، تائیوں رب
نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے او نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنت دے اونا واسطے اعلان ہو گئے او گھر بار نالے بیوی بچے وار دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے او حبشی بلال بے کو ذرا بھی نہیں ڈولیا تپ دیاں گولیاں تے ہولی نہیں جے بولیا او کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے دس ریاض حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کون ابو بکر نے آقا فرماندے نے قال نعم وارجو ان تکون منہم ابو بکر تو اونا دے اندروں یہ جنانو جنت دے ہر دروازے تو آواز آئے گی آئیے مسلمانو ابو بکر کون سانو حضرت ابو بکر دے نال اپنی جند جان تو زیادہ پیارے اپنے اہل و عیال اپنی بیوی بچے پہنا پرا خاندان تو ود کے سانو حضرت ابو بکر دے نال محبت پیارے کیوں اسی محبت پیار نہ کریے ابو بکر نے آل رسول اہل بیت دن الوفاواں کرن دے حق ادا کر دیتے نے دس میرے آواں اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم اللہ پاک بلا رہے ہیں سلامتی والے گھر دی طلب بلا رہے ہیں اور جنہوں اللہ پاک جاندے نے سدھے رستے دی طرف ہدایت عطا فرما دیندے نے آئیے لوگوں ذرا توجہ فرمائے حضرت عبیدہ بن سامت رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دی عبادت کردا وے اور اللہ پاک دے نال ذرا برابر بھی شرک نہیں کردا اور 5 وقت نماز پڑھدا وے زکوٰۃ ادا کردا وے سنن تو بعد یعنی قرآن و حدیث سنن تو بعد اطاعت کردا وے آقا فرماندے نے ایسے بندے نو اللہ پاک جنت دے جس دروازے تانی جان گے اللہ پاک جنت دے اندر داخل فرما دین گے اور جس دروازے تانی اللہ پاک جان گے اس بندے نو جنت دے اندر داخل فرما دین گے آئیے لوگوں پہلی بات اے وے کہ اللہ دی عبادت کرنی ہے اللہ پاک دے نال ذرا برابر بھی شرک نہیں کرنا اللہ پاک دے نال ذرا برابر بھی شرک نہیں کرنا اور دوسری بات نماز پڑھنی ہے آقا فرماندے نے جیڑی نماز میریاں اکھاں دی ٹھنڈکے اور مال دی زکوٰۃ بھی ادا کرنی ہے مال دی زکوٰۃ قرآن و حدیث سن کے ایدے تے عمل بھی کرنا ہے اللہ فرما رہے ہیں واللہ يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم
آئیے مسلمانوں ذرا توجہ فرمائیو جے، اللہ پاک دی رحمت اور جنت دے حصول واسطے ضروری ہے کہ بندہ چھوٹے موٹے گناہاں تو بچ کے زندگی گزارے، اللہ دے رسول دی عطاعت دے اندر زندگی گزارے۔ آئیے میں دسنا ہے چار حضرت ابو ہریرہ اور حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہما بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے سانو خطبہ ارشاد فرما رہے نے، آقا قسم اٹھاندے نے، قسم من اس ذات دی جس سے قبضہ قدرت دے اندر میری جان ہے۔ آقا نے 3 مرتبہ قسم اٹھائیے، آقا اپنا سر جھکا لیندے نے، آقا رو رہے نے، صحابہ بیان کر دینے، اسی بھی رونا شروع کر دینے۔ آقا نے سر اٹھایا وے تے آقا مسکرا رہے نے، ذرا توجہ فرمائیو جے، آقا مسکرا رہے نے، صحابہ بیان کر دینے، سانو سرخ اونٹ ملن تو زیادہ آقا دے مسکران دی خوشی ہوئی ہے، میں تے محبت دے اندر کیا کرنا یا، جدو آقا مسکران دینے ستارے ڈگمگانا شروع کر دیندے نے، آقا مسکران چانن روشنی مل جام دیئے، آقا مسکران اور پھلانو خوشبو مل جام دیئے، آقا مسکران جنت نو جوانی مل جام دیئے۔ اپنے اپنی محبت اپنا اپنا پیار آقا دے نال، آئیے میں دس رہا ہوں، حضرت ابو ہریرہ اور حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آقا فرماندے نے، جیڑا شخص 5 وقت نماز پڑھ داوے، رمضان دے روزے رکھ داوے، زکوٰۃ ادا کر داوے، اور کبیرہ گناہ تو 7 جڑے کبیرہ گناہ نے اونا تو بچ کے زندگی گزار داوے، کل قیامت دا دن ہوئے گا، ایسے بندے نو کیا جائے گا، سلامتی دے نال اللہ دی جنت دے اندر داخل ہو جا۔ ایک ایڑا بندہ وے جڑا نمازاں پڑھن والا، رمضان دے روزے رکھن والا، مال دی زکوٰۃ ادا کرن والا، اور 7 کبیرہ گناہاں دے کولوں بچن والا۔ او کبیرہ گناہ کیڑے نے؟ پہلا گناہ اللہ پاک دے نال شرک کرنا، اللہ پاک نو شرک پسند نہیں۔ آئیے مسلمانوں، آج لوگ کلمہ بھی پڑھ دینے اور اللہ پاک دے نال شرک بھی کر دینے، خان کہاں درباراں مزاراں تے جا کے سجدے بھی کر دینے، کلمہ بھی پڑھ دینے، غیر اللہ دے نام دیا نظرہ نیازاں بھی دین دینے۔ اور مسلمان دا عقیدہ اے ہونا چاہیے وے، اللہ ہی مشکل کشاوے، اللہ ہی حج ترواوے، اللہ ہی رزاق، اللہ ہی داتا وے، ساڈا داتا عرش تے وے۔ کئی مسلمان اونا نے داتے فرش تے بنائے ہوئے نے۔ آئیے مسلمانوں، میں پیغام دینا چاہنا یا عقیدہ توحید ہونا چاہیے وے، قولی فعلی مالی قلبی عبادتاں کرنیاں نے تے اللہ رب العالمین دیاں کرنیاں نے۔ اسی پتہ کی کہنے او داتا عزت منگتے لکھاں دیاں ڈولیاں، او داتا عزت منگتے لکھاں دیاں ڈولیاں، غنی میرا اللہ برے سب دیاں جولیاں، داتا عزت منگتے لکھاں دیاں ڈولیاں، خالق مالک رازق عالی داتا سی فقیر سوالی، او سخی اسی منگتے سارے موڑے کدینا جولیاں خالی، منگتے فقیران دیاں، منگتے فقیران دیاں باردا جے جولیاں، داتا عزت منگتے
لکھاں دیاں ٹولیاں او سخی اسی منگتے سارے کھلے اس دے ہین دوارے او سخی اسی منگتے سارے کھلے اس دے ہین دوارے اس تو منگی کدی نہ سنگی اچے مال خزانے بارے ملیا میں دار اکو ملیا میں دار اکو اکھا جدو دیاں کھولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں او پانی اتے زمین بچھا کے تھمبا بنا آسمان ٹکا کے او پانی اتے زمین بچھا کے تھمبا بنا آسمان ٹکا کے روشن کیتا جگ تمامی چند سورج بلب جگا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 5 وقت نماز پڑھ داوے رمضان دے روزے رکھ داوے مال دی زکاة ادا کر داوے اور 7 کبیرہ گناہاں تو بچ داوے کل قیامت دا دن ہوئے گا او دے واسطے جنت دے دروازے کھول دیتے جان گے اور کیا جائے گا سلامتی دے نال اللہ دی جنت دے اندر داخل ہو جا اور پہلا گناہ اللہ پاک دے نال شرک کرنا اے بھی کبیرہ گناہ وے جادو کرنا اے بھی کبیرہ گناہ نہ حق کسے نو قتل کرنا سود کھانا یتیم دا مال کھانا میدان جنگ دے اندروں پیڑ پھیر کے بھجنا اے بھی کبیرہ گناہ پاک دامن مومنہ عورتاں تے تہمت لانا بہتان لانا آقا فرماندے نے اے کبیرہ گناہ نے اور جیڑا بندہ اینا گناہاں تو بچ کے زندگی گزار داوے کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو کیا جائے گا سلامتی دے نال تو اللہ دی جنت دے اندر داخل ہو جا اور ساڑھے معاشرے دے اندر ساڑھا جڑا معاشرہ وے اے گناہاں دی لپیٹ دے اندر ہے کلمہ پڑھ دینے شرک بھی کیتا جا رہا وے ایک دوسرے تے جادو ٹونے بھی کروائے جا رہے ہیں اور سود بھی کھایا جا رہا وے لوگ سودی کاروبار بھی کر رہے ہیں اور سود تے پیسے بھی لے رہے ہیں یتیم دا مال بھی کھایا جا رہا وے جتے جدا ہاتھ پہ رہا وے معافی نہیں دیتی جا رہی آئیے میں دسنا ہے جا رہا پاک دامن مومنہ عورتاں تے ایڈے بدبخت کئی لوگ نے تہمت لان تو بہتان لان تو باز نہیں آندے اور جنہ لوگاں دے اندر ایک گناہ نے ایسے بد نصیب ایسے پروٹوکول تو محروم کر دیتے جان گے اور جیڑا بندہ جاندہ وے میں سلامتی دے نال اللہ دی جنت دے اندر داخل ہو جاواں انہوں نماز پڑھنی پے گی روزے رکھنے پین گے اگر اللہ پاک نے مال عطا کیتا وے زکاة ادا کرنی پے گی انہاں 7 گناہاں تو بچنا پے گا جیڑا اے کام کر لوے گا کل قیامت دا دن ہوئے گا اس نو کیا جائے گا سلامتی دے نال اللہ دی جنت دے اندر داخل ہو جا سلامتی دن اللہ دی جنت دے اندر داخل ہو جا آئیے میں پیغام دے رہا ہوں اللہ پاک اعلان کر رہے ہیں واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم
اللہ پاک بلا رہے نے، سلامتی والے گھر دی طرف بلا رہے نے۔ آئیے لوگوں میں دس رہا وا کیڑے عمل کیتیاں جنت دے دروازے کھل جان گے، اور جنت دے دروازے تانی دربان آوازہ لگان گے، اور ایسے عمل دس رہا وا کئی ایسے خوش نصیب ہون گے اللہ پاک انہاں واسطے جنت دا دروازہ خود منتخب فرمان گے، اللہ پاک انتخاب فرمان گے۔ حضرت عمر سارے کہہ دو رضی اللہ تعالی عنہ، کون عمر کون عمر؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جس گلی جو گزر دے سن شیطان عمر نو دے کے رستہ تبدیل کر جاندا سی۔ شیطان چاچا جی حضرت عمر نو دے کے رستہ ہی تبدیل، شیطان عمر پسند نہیں، شیطان عمر اور شیطان عمر پسند نہیں، عمر دا نام بھی شیطان پسند نہیں۔ آج بھی کئی بے ایمان انہاں نوں عمر پسند نہیں اور عمر دا نام پسند نہیں۔ ایسے لوگ جڑے دل تے کوڑے نے، عمر نو اللہ پاک نے شان عطا کیتیاں نے، مقام عطا کیتے نے، انہاں دے دل دے اندر کوڑ رکھن دے نال عمر دی شان دے اندر فرق نہیں آ سکدا۔ تے میں کیوں نہ کہواں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندا قرآن، عمر جو بول دائے ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندا قرآن، عمر جو بول دائے۔ ویخ بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ او پتر حلالی ماما تے جان فدا کر دے، پتر حلالی ماما تے جان فدا کر دے، او چنگیاں نسلاں والے عمر دایا کر دے، تے بیڑے آپ وکھاون اپنیاں اوقاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ عمر خطاب دا غلبہ کفر تے باریے، عمر جرار نو جان دی دنیا ساری ہے، عمر نہیں پہچانیا کالیا کھنڈراتا، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ آئیے میں دس رہا سا حضرت عمر بن خطاب، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جیڑا بندہ نماز پڑھدا وے نماز پڑھدا وے، ان عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من توضأ فقال اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ جڑا بندہ نماز واسطے وضو کرتا وے فتحت لہ ابواب الجنت الثمانیہ،
حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں آقا نے فرمایا جڑا بندہ وضو تو بعد دعا پڑھ داوے کل قیامت دا دن ہوئے گا فتحت لاؤ ابواب الجنت الثمانیہ جنت دے 8 دروازے اس بندے واسطے کھول دیتے جان گے جڑا بندہ وضو تو بعد اے دعا پڑھتا وے رٹے رٹائے الفاظ نہیں بندے دا عمل بھی اس دعا دے مطابق ہونا چاہیے اس دعا دے مطابق اس کلمے دے مطابق عقیدہ بھی ہونا چاہیے وے اور عمل بھی ہونا چاہیے وے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من توضأ فقال اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ فتحت لہ ابواب الجنت الثمانیہ ایسے بندے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے آئیے میں دسے رہا ہوں اللہ پاک فرماندے نے واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم اللہ پاک بلا رہے ہیں سلامتی والے گھر دی طرف بلا رہے ہیں آئیے مسلمانوں نماز بندہ پڑھدا وے وضو کردا وے پھر نماز پڑھدا وے وضو تو بعد جڑا یہ دعا پڑھے گا جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے اور کڈا خوش قسمت او بندہ وے جتے پروٹوکول واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے کڈا خوش قسمت ہے وہ بندہ جدے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے اور میں ایسے عمل بیان کر رہا ہوں جڑے عمل کرم دے نال اللہ پاک جنت دے دروازے کھول دین گے اور اج وقت اج ٹائم اے عمل کرم دا کل قیامت دا دن ہوئے گا اگر اج اسی انہاں عملاں تے عمل کر کے جاواں گے اللہ جنت دے دروازے کھول دے گا اللہ پاک پروٹوکول عطا فرمان گے آئیے لوگو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من انفق زوجین فی سبیل اللہ نودی من ابواب الجنہ یا عبد اللہ ھذا خیر پتہ ہے دا ترجمہ کیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آقا فرمان دینے جس نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا جنت دے دروازے کھول دیتے جان گے تے اس بندے نو کیا جائے گا اے عبداللہ تیرے واسطے اے دروازہ بہتر یا عبداللہ ھذا خیر اے اللہ دے بندیا تیرے واسطے اے دروازہ بہتر کنوں کیا جائے گا جس بندے نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا چاہتے جس بندے نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا کی جوڑے تو مراد کسے نو 2 سوٹ صدقہ کیتے ہونگے اور 2 گھڑیاں صدقہ کیتیاں ہونگیاں 2 شیشی دیاں جڑیے پرفیوم عطر دیاں بوتلاں
صدقہ کیتیاں ہون گیاں یا متقابل اس طرح سمجھ لو جس طرح روٹی دے نال سالن اور بوتل دے نال چائے دے نال بسکٹ اور دودھ دے نال کھجوراں یا کھجوراں دے نال پانی جس بندے نے اللہ دے رستے دے اندر جوڑا صدقہ کیتا ہوئے گا ایسے بندے واسطے جنت دے دروازے کھول دیتے جان گے تے کیا جائے گا اللہ دیا بندیا اے تیرے واسطے بہتر ہے اے تیرے واسطے بہتر ہے جس صدقے دے نال اگلے نو مکمل طور تے فائدہ ہوئے مکمل طور تے اور بول دے نہیں اور کر دیا کرو ایک دوسرے تے صدقہ اور یا دنیا تے صدقہ کرنا آسان ہے صدقہ کرنا اور روٹی کماؤنی آسان ہے تے کل قیامت والے دن جڑا اللہ نے پروٹوکول عطا فرمانا میں وہ بھی کمال دا ہوئے گا ایک دوست نے مینوں 2 گھڑیاں گفٹ کی تھی صدقہ ہی سمجھ لو گفٹ کی تھی میں گھڑی پہنا لگا گھڑی ڈگی فرش تے شیشہ ٹوٹ گیا پھر دوسری گھڑی میرے کام آ گئی یعنی 2 چیزاں دتیاں ہون ایک چیز گوانچ جاوے تو دوسری وہ بول دے نہیں دوسری کام آ جاندی ہے یہ چیزاں صدقہ کرنی چاہیے عطر 2 بندہ کسی نو گفٹ کر دے سوٹ گفٹ کر دے یا سوٹ دے نال رومال گفٹ کر دے یا سوٹ دے نال ٹوپی گفٹ کر دے جیڑا بندہ اللہ دے رستے دے اندر عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من انفق زوجین فی سبیل اللہ نودی من ابواب الجنہ یا عبد اللہ ھذا خیر جڑا صدقہ وے جڑا میں دس رہا وا خاوند اپنی بیوی تے بھی کر سکدا وے خاوند اپنی بیوی تے بھی اور سارے بیویاں والے تے بولو خاوند اپنی بیوی تے بھی کر سکدا وے جڑی بیوی ہے اپنے خاوند تے بھی کر سکدی ہے یار تے کر سکدا وے آہرلی گل جڑے مقتدی نے او مولوی تے بھی کر سکدے نے جڑے مقتدی نے او مولوی تے بھی صدقہ کر سکتے ہیں اور گفٹ دے سکتے ہیں 2 سوٹ 2 گھڑیاں 2 عطر دیاں بوتلاں 10 میں بات سمجھا رہا ہاں کہ پرا تے بھی کر سکدا وے یار تے بھی کر سکدا وے آج اے عمل کرنا سوکھا وے جتنا وڈا پروٹوکول ملنا وے کل قیامت دا دن ہوئے گا جدو جنت دے دروازے کھولے جان گے اے صدقہ کرن والے بندے نو کیا جائے گا یا عبد اللہ ھذا خیر بندہ خوش ہو جائے گا کتنا اچھا پروٹوکول اس بندے نو ملے گا جیڑا صدقہ کرن والا ہوئے گا آئیے میں دس رہا واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم بھائی ارشد صاحب اللہ پاک بلا رہنے سلامتی والے گھر دی طرح بلا رہنے او کیڑا سلامتی والا گھر ہے اللہ پاک دی جنت آئیے میں دس رہا وا اور جیڑیاں حدیثاں میں دس رہا وا اللہ منو تے تانو ان احادیثاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت عتبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولو سنیا آپ فرماندے نے جس دے 3 بالغ بچے
فوت ہو گئے اس بندے نے صبر کیتا اے جڑی دنیا وے اے آزمائشاں دا گھر ہے اللہ پاک اپنے پیاریاں نو آزمان دے وی نے کتے اللہ پاک دے کے آزمان دے نے اور کتے اللہ پاک لے کے آزمان دے نے آئیے مسلمانوں ذرا توجہ فرمائے جے میرے تے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے جس بندے نو اللہ پاک نے 3 بیٹے عطا فرمائے او نابالغ بچے دنیا تو چلے گئے اس بندے نے صبر کیتا اس بندے نے کل قیامت دا دن ہوئے گا جنت دے دروازیاں تے اپنے بیٹیاں نو پائے گا اے جڑے بیٹے ہون گے بیٹے ہونیاں بیٹیاں اپنے محبوب والدین نال لے کے اللہ دی جنت چ داخل ہو جان گے اور لوگ کہندے نے پتر جم دے جوان ہوندے نے سال اپنے پتر چاچا جی جم دے جوان ہوندے نے دکھ بڑا ہوندا وے پریشانی ہوندی ہے لیکن جیڑا صبر کردا وے پروفیسر صاحب جیڑا بندہ صبر کردا وے کل قیامت دا دن ہوئے گا اپنے بچیاں جڑے سے بیٹے ہون گے اپنے ماں باپ نو لے کے اللہ دی جنت دے اندر جان گے اور ساڈے معاشرے دے اندر ظلم دی انتہا اگر کسی عورت دی ایک بیٹی فوت ہو جائے یا بیٹا فوت ہو جائے 2 بیٹیاں یا 2 بیٹے فوت ہو جان 3 بیٹیاں یا 3 بیٹے فوت ہو جان کئی ایسیاں عورتاں نے اس عورت نو منحوس سمجھدیاں نے او دے کول بہنا پسند نہیں کر دیاں اور او دے نال کھانا پسند نہیں کر دیاں جیڑیاں عورتاں کلمہ پڑھن تو بعد بھی ایسا عقیدہ رکھ دیا نے جنہاں دا اے عقیدہ ٹھیک نہیں اللہ پاک نو ایسیاں عورتاں دے کلمے دی بھی ضرورت کوئی نہیں اگر کسی دیاں بیٹیاں بیٹے 2-3 فوت ہو جاندے نے عورتاں نو چاہیے بھی ایسیاں عورتاں دے کول جانا اور جا کے حوصلہ دینا تسلی دینی یہ نہیں کہ مزید انہوں نے پریشان کیتا جائے یا انہوں نے منحوس سمجھیا جائے آئیے مسلمانوں میں دس رہے ہیں ساڑھے معاشرے دے اندر ظلم اور تازے ہو رہا وے اور دکھیاں نو دکھ نہیں بجائی دے جڑے پریشان ہونا انہوں نے مزید پریشان نہیں کری دا آئیے میں دس رہے ہیں آقا علیہ السلام نے فرمایا جس بندے دے 2 بیٹے 3 بیٹے یا بیٹیاں دنیا تو چلے گیا کل قیامت دا دن ہوئے گا جنت ہر دروازے تے اپنے بیٹیاں نو پائے گا اے جڑے بیٹے نے اپنے محبوب والدین نو لے کے اللہ دی جنت چ داخل ہو جان گے جنہاں دے بیٹیاں بیٹے فوت ہوئے نے انہاں نے ایسے الفاظ نہیں بولے جدے نال رب ناراض ہوئے جدے نال رب ناراض ہوئے انہاں صبر کیتا حوصلہ کیتا کل قیامت والے دن اللہ پاک اس صبر دا بھی اجر عطا فرمان گے اسے اولاد دے نال اللہ پاک جنت چ داخل فرما دے گا اللہ پاک جنت دے اندر داخل فرما دیں گے دس میں رہا سا آئیے مسلمانوں ذرا توجہ فرمائے ہو جے دس میں میں ایسے عمل دس رہا وا جڑے عمل کیتے ہیں اللہ پاک جنت دے دروازے کھول دیں گے اور جنت دے دربان آوازہ لگان گے رب دا قرآن اعلان کر رہا وے واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم اور پچھلے جمعے دے اندر جنت دے دروازیاں دا تذکرہ کیتا گیا سی اور جنت دے 8 دروازے انہاں 8 دروازیاں دے اندروں ایک دروازے دا نام باب الجہاد ایک دروازے دا نام
باب الجہاد ہے اور اس دروازے تانی او لوگ داخل ہون گے جنہ اللہ دے رستے تے جہاد کیتا ہوئے گا، اللہ دے رستے تے جہاد کیتا ہوئے گا۔ آج فلسطین تے ظلم و تشدد کی انتہا ہو گئی ہے۔ میں مثال دے کر سمجھانا چاہنا یا آج کسی نو بل زیادہ آ جائے نا، میٹر دا بل زیادہ آ جائے یا گیس دا بل زیادہ آ جائے، بندے دی حیثیت تو ود کے بل آ جائے، جنہ بندہ تار نہیں سکتا، ساری رات بندے نو نیند نہیں آتی، بندے نو نیند ایسے پریشانی چ رہندا وے، میں اتنا بل نہیں تار سکتا، اگر بل نہ تریا تو بتی دا میٹر لت جائے گا، گیس دا میٹر لت جائے گا، اور تو میٹر واسطے پریشان ہونا وے، اور جنہ مظلومہ دے گھر ہی نہیں رہے، جنہ دے کاروبار ہی نہیں رہے، کئی ایسے بچے فلسطین کے اندر بلک رہنے رو رہنے جنہ دے والدین دنیا تو چلے گئے۔ ایک بچے دی ویڈیو میں دیکھ رہا سا، وہ ہسن دیا وے، چھوٹا جہا بچہ وے، لیکن اس بچے نو کی پتا محبت کرن والی ماں دا سایہ بھی میرے سر تے نہیں رہا، اور لاڈ لڈان والا جڑا باپ ہے وہ بھی میرے سر تے نہیں رہا۔ حضرات سانو فلسطین دے جڑے مسلمان نے اونا دے نال خیر خائی کرنی چاہیے۔ آج دے مسلمان جڑے ٹک ٹوک دے اندر مشغول نے، اپنے کاروبار دے اندر مشغول نے، لیکن اینا مظلومہ دی کوئی ہاں بھی نہیں پوچھ رہا۔ حضرات جڑے لوگ اینا دی مدد کر سکتے نے، کل قیامت دا دن ہونا میں اللہ پاک نے پوچھنا میں اینا لوگاں دے کولوں پوچھو نہیں ہے۔ آقا نے فرمایا المسلم کا جسد الواحد، جڑا مسلمان ایک جسم دی منندے، ایک جسم دی منندے، اور جسم دے کسی حصے بھی تکلیف ہوئے پورا جسم تکلیف محسوس کرتا ہوئے، پورا جسم کسی دی انگل کٹیچ جائے پورا جسم تکلیف محسوس کرتا ہوئے، اور ایسی کیسے مسلمان ہیں؟ ساڑھے سامنے فلسطین تے ظلم و تشدد بمباری کیتی جا رہی ہے، ساڑھے کل ایٹمی طاقت بھی، اور انہیں ایٹمی طاقت دا کی کرنا ہوئے کہ جڑے کتے اوکھے ویلے اے ایٹمی طاقت کام نہ آوے، اے جو انہاں دا کام نہ لیا جائے۔ حضرات جتنے بھی اسی مسلمان ہیں، جتوں تک اسی انہاں دی مدد کر سکنے ہیں، انہاں واسطے آواز اٹھا سکنے ہیں، سانو آواز بول دے نہیں۔ اور جتنیاں بھی اسرائیل دے پروڈکٹ اشیاء نے، سانو اونا چیزاں دا استعمال سارے نہیں بول دے، سانو اونا چیزاں دا استعمال نہیں کرنا چاہیے، سانو اونا چیزاں دا استعمال، کئی بندے کوک پیپسی بڑے شوق دے نال پیندے نے، اوہ آج کوئی ساڑھے بیٹے نو قتل کر دے، ساڑھی بیٹی نو قتل کر دے، یا کسے ساڑھے خاندان دے اندروں کسے فرد نو کوئی بندہ قتل کر دے، اسی ہرگز گوارا نہیں کران گے انہوں کسے قسم دا بھی فائدہ پہنچے، اسی گوارا نہیں کران گے۔ آج تسی وعدہ کرو آج تو بعد کوک پیپسی اسی بول دے نہیں، جڑے اسرائیلی نے چپ کیتے رہن، جڑے فلسطینی دے نال نے وہ بولو آج تو بعد اسی کوک پیپسی، چاچا جی تسی نہیں بولتے کوک پیپسی، آج تو بعد اسی کوک پیپسی نہیں پینی، اور جس چیز کا پتہ چل جائے اے اسرائیل دی پروڈکٹ ہے اسی وہ چیز استعمال، کل قیامت اندر پوچھا جانا میں انہاں چیزاں دے بارے۔ حقیقت بات ہے اج جڑے لوگ انہاں دی مدد کر سکتے نے، جڑے ہاتھ تے ہاتھ رکھ کے بیٹھے نے، تسی ویکھ لو جلسے اور الیکشن ہوئے، جڑیاں سیاسی جماعتاں نے جوش و خروش دے اندر ہوندیاں نے، ہر پاسے فلیکس اشتہار جلسے جلوس ہون، جتنیاں بھی مذہبی جماعتاں نے وہی جلوس کٹ رہی ہیں،
اکثریت جڑیاں مذہبی جماعتاں نے دیندار لوگ نے وہی آواز اٹھا رہے ہیں، سیاستدان کتے گئے، ایم پی اے ایم این اے حکمران کتے نے، انہوں نے پتا کوئی نہیں۔ جڑے لوگ نہیں آواز اٹھا رہے انہاں نوں اللہ نوں جواب دینا پائے گا، اور ایسے لوگاں واسطے ترانہ میں جڑے انہاں دی مدد کر سکتے نے پر مدد نہیں کر رہے۔ ظالم نو ظلم تو روکو یا پالو جوانوں چوڑیاں، فلسطینی بہن پکارے تینوں نینداں آیاں گوڑیاں، او بھلاں تو سونے بچے، بھلاں تو سونے بچے، پے کافر گولیاں مار دے، منہ کر کے ساڈے ولے او سانوں نے پکار دے، تو جیندہ ہی مر گئیو، تو جیندہ ہی مر گئیو، تینوں کیڑیاں پہ گیاں مجبوریاں، ظالم نو ظلم تو روکو یا پالو ہتھاں چے جوڑیاں، میرے مسلمان ویرا تیرا میرا نبی قرآن اکو، میرے مسلمان ویرا تیرا میرا نبی قرآن اکو، دین اکو رب رحمان اکو، پھر کیوں کر بیٹھائیں دوریاں، ظالم نو ظلم تو روکو یا ہتھاں چے پالو چوڑیاں، فلسطینی بہن پکارے تینوں نینداں آیاں گوڑیاں۔ جڑے لوگ آج انہاں دی مدد کرن جو کہ مدد نہیں نہ کر رہے، کسی دے گھر اگ لگی ہوئے جڑی چنگاری ہے نا وہ آنڈیاں گوانڈیاں وال بھی چلے جاندی ہے، چنگاری اور پہلی چ اگ لگی ہوئے مونجی کنک نوں تے جڑے نال دے کلے ہوندے نے وہ بھی سڑ جاندے نے، وہ بھی سڑ جاندے نے۔ اگر اج اسی انہاں دی مدد نہیں کران گے ایک وقت آئے گا ساڈے تے بھی ظلم و تشدد کیتا جائے گا، ساڈے بچے بھی بلکن گے، لیکن ساڈی مدد واسطے بھی کوئی نہیں آئے گا۔ جو بیجنا میں وہی وڈنا میں، جو بیجنا میں وہی وڈنا میں۔ اسرائیل دی کوئی بھی پروڈکٹ اسی استعمال، اور سارے نہیں بول دے، کوک پیپسی اسی استعمال نہیں کرنی، اور جڑیاں چیزاں تو بچیا جا سکتا وے انشاءاللہ الرحمن اسی بچنا وے۔ اور ساتھی جی بات تسی ویکھو اسی سارے مسلمان ہیں، سارے نے حساب لانا میں، اپنا اپنا جائزہ لانا میں، دسو ساڈے جڑے سی بیٹھے ہیں اتنے کنے ایسے نے جنہاں نے انہاں واسطے ہاتھ اٹھا کے اللہ دے کولوں دعا کیتی ہوئے؟ سوچن والی گل ہے۔ اور چلو اسی پیسہ خرچ نہیں کر سکتے، اوتھے اسی نہیں جا سکتے، اسی کدی انہاں واسطے دعا کیتی اللہ کولوں اللہ تو انہاں دی مدد فرما، اللہ تو غیبی مدد انہاں دی فرما؟ اوے اسی جانا تے دور دی بات ہے، انہاں دی مدد کرنا تے دور دی بات ہے، ساڈے تے انہاں واسطے دعا یا کلمات واسطے ہاتھ بھی نہیں اٹھ رہے، اسی تے انہاں واسطے دعا بھی نہیں کر رہے، اور کم سے کم انہاں واسطے سانو دعا کرنی چاہیے۔ اور جڑا بندہ تحریری لحاظ دے نال انہاں دی مدد کر سکدا وے، انہوں تحریری لحاظ دے نال فیس بک سوشل میڈیا تے ورک کرنا چاہیے وے، اور جڑا زبان دے ذریعے گفتگو دے ذریعے انہاں دی حمایت کر سکدا وے انہوں حمایت کرنی چاہیے۔ دس میں او عمل رہا سا جڑے عمل کیتیاں اللہ پاک جنت دے دروازے کھول دیندا وے، جنت دے دروازے کھول دیندا وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا صلت المرأة خمسا، عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا صلت المرأة خمسا وصامت شہرا وحسنت فرجا وأطاعت بعلا دخلت الجنت ایبا بالجنت شاءت۔
آقا فرماندے نے جس عورت دے اندر چار کام نے کل قیامت دا دن ہوئے گا ایسی عورت واسطے جنت دے اٹھے دروازے ہی کھول دیتے جان گے ایسی عورت واسطے جنت دے اٹھے دروازے ہی کھول دیتے جان گے آئیے جڑیاں میریاں ماما بہنا انہاں واسطے جنت دے اندر جانا کنا آسان ہے کرنا کیے 5 نمازاں پڑھنیاں نے اپنے جسم دی حفاظت کرنی ہے اذا صلت خمسا وصامت شہرا وحسنت فرجا وعطات بالا دخلت الجنت ایبا بل جنت شات کرنا کی یہ نمازاں 5 پڑھنیاں نے رمضان دے روزے رکھنے نے اپنے جسم دی حفاظت کرنی ہے اور اپنے خامد دی خدمت کرنی ہے عطات کرنی ہے کل قیامت دا دن ہوئے گا ایسی عورت واسطے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دیں گے جیڑیاں بڑھیاں اپنے بندیاں کے زبان چلاندیاں نا کینچی وانگو اے اونا واسطے 8 دروازے دی گل نہیں ہو رہی اور جیڑیاں فیشن دے اندر اپنا جسم لوگاں نوں دکھاندیاں نے اونا واسطے جنت دے 8 دروازے نہیں کھلنے اور جیڑیاں بے نمازی نماز پڑھ دیا کوئی نہیں انہاں دے کولوں پوچھ لو اے ڈرامے دی کنی قسط پوری دسن گیاں کیڑا ڈرامہ کس ٹائم لگنا وے وہ بھی دسن گیاں جیڑیاں ڈرامے ویندیاں نے ٹک ٹوک بناندیاں نے انہاں واسطے جنت دے 8 دروازے بول دے نہیں اور رمضان دے روزے نہیں رکھ دیاں اے او خوش قسمت عورتاں نے کونسلر صاحب اے او خوش قسمت عورتاں نے جیڑیاں نماز پڑھ دیاں نے روزے رکھ دیاں نے اپنے جسم دی حفاظت کر دیاں نے اور اپنے خامد دی عطات کر دیاں نے کل قیامت دا دن ہوئے گا ایسی عورتاں واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے جس دروازے تانی جان گیاں اللہ دی جنت چے داخل ہو جان گیاں اور جیڑیاں باحیا با پردہ عورتاں نے نا ایسیاں عورتاں دا مقابلہ ٹک ٹوک بنال والیاں ہزارہ عورتاں بھی ہون ایسے باحیا عورت دی جتی دا بھی مقابلہ اور سارے نہیں بولتے باحیا جڑی عورت باحیا عورت نماز پڑھن والی روزے رکھن والی اپنے آبرو اپنے جسم دی حفاظت کرن والی اور اپنے خامد دی عطات کرن والی ایسی عورت دی جدی دا بھی عورتاں مقابلہ نہیں کر سکتی جڑی آوارہ عورتاں جیڑیاں آوارہ عورتاں نے 10 میں ریاضہ اللہ پاک فرماندے نے واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم بھائی اکرم پٹی صاحب اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے ھذا ذکر وَإِنَّ لِلْمُتَّقِينَ لَحُسْنَ مَآبٍ جنات عدن مفتحۃ لَهُمُ الْأَبْوَابُ مُتَّكِئِينَ فِيهَا يَدْعُونَ فِيهَا بِفَاكِهَةٍ كَثِيرَةٍ وَشَرَابٍ وَعِندَهُمْ قَاصِرَاتُ الطَّرْفِ أَتْرَابٍ پتہ کی ترجمہ ہوئے وہ جڑے متقین انہاں دا ٹھکانہ بڑا اچھا ہوئے کل قیامت دا دن جنت اندر انہاں واسطے باغات ہونگے اور اعلیٰ قسم دے مشروبات او پیندے ہونگے تکیے لگے ہونگے تکیاں تے بیٹھے ہونگے وَعِندَهُمْ قَاصِرَاتُ الطَّرْفِ أَتْرَابٍ او جڑے جنتی ہونگے انہاں واسطے ہم عمر خوبصورت عورتاں ہونگیاں ہوندے گل سبحان اللہ انہاں واسطے جنت دے اندر ہم عمر خوبصورت عورتاں ہونگیاں اے رب نو اپنے مومن بندیاں دے نال محبت ہے اپنے بندیاں دے نال پیار ہے اپنے بندیاں دے نال
پیار تے میں محبت دے اندر کہنا آیا او کنا رب نویں تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تے یار مومنا او کنا رب نویں تیرے نال کونسلر صاحب کنا رب نویں تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تے یار مومنا او کھان لئی میوے نالے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے او کھان لئی میوے نالے مولانا صفدر بانی صاحب راتی میں کہتا ہے یار موضوع کی میں کیا او عمل دسے جان گے جڑے عمل کیتے اللہ جنت عطا کر دے کہتے اچھا پھر جنت تو باہر باہر ہی رکھے ہو جی حالے نال پچھلے جبے جنت دے دروازے دسے نے ایدگی عمل دسنے نے او انہاں نوں جنت چ بھی واڑ دو اے محبت پیار اللہ پاک سانو ایسے عمل کرن دی توفیق عطا فرمائے جڑے عمل کیتے ہیں ساڈے واسطے بھی جنت دے 8 دروازے کھل جان ساڈے واسطے بھی جنت دے 8 دروازے کھل جان او کنا رب نویں تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی جنت تے یار مومنا او کھان لئی میوے نالے جڑے بندے جاندے جنت چ اسی جائیے جنت چ سانو بھی جنت دے پھل ملن اے پیرا سن کے سبحان اللہ دی آواز آنی چاہیے او جڑا جنت چ نہیں جانا چاہتا وہ چپ کیتا رہے ادھر کوئی ضرورت نہیں ہے بولن دی آئیے لوگ خدا سے ریاں کھان لئی میوے نالے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے اور نعمتاں وی کئی بے شمار مومنا کیتی تیرے لئی جنت تے یار مومنا او دودھ دیاں نہراں دے کھجوراں ہونیاں بھائی اکرم پٹی صاحب دودھ دیاں نہراں دے کھجوراں ہونیاں خدمت لئی سونی سونی ہورا ہونیاں خدمت لئی سونی سونی ہورا ہون گیا تینوں ملے گا او چین تے قرار مومنا کیتی تیرے لئی جنت تے یار مومنا او تے جنت وچ سب مسلمان ہون گے او تے جنت وچ سب مسلمان ہون گے ابو بکر عمر علی عثمان ہون گے اوتے جنت وچ بھائی صفدر بانی صاحب اوتے جنت وچ سب مسلمان ہون گے ابو بکر عمر علی عثمان ہون گے جڑے اونا نو منن والے نے او بھی اونا دے نال ہون گے جڑے ابو بکر ڈاکٹر عبداللہ صاحب جڑے اونا نو منن والے نے او بھی انشاءاللہ جنت اونا دے نال ہون گے اوتے جنت وچ سب مسلمان ہون گے ابو بکر عمر علی عثمان ہون گے نالے ہونا اوتے نبیاں دا سردار مومنا نالے ہونا اوتے نبیاں دا سردار مومنا کیتی تیرے لئی جنت تے یار مومنا شفیق اوتے نیکیاں دا مول پوے گا او دو جنتیاں نعمتاں وی بھول جاویں گا شفیق اوتے نیکیاں دا مول پوے گا او دو
جنتیاں نعمتاں بھی بھول جاویں گا جدو کرے گا تو رب دا دیدار مومنا میں کہنا آیا جس رب نے ایک کائنات اتنی خوبصورت بنائی اور رب خود کتنا خوبصورت ہوئے جس رب نے اپنے آخری نبی نو اتنا خوبصورت بنایا وے کئی ایسے لوگ مولانا صفدر بن صاحب تشریف فرمانے نہ پوچھو کئی ایسے لوگ آئے جنہاں نے آقا دے کولو اسکرون یا صاحب اللہ پاک انہوں نیک نورینہ اولاد عطا فرمائے کئی ایسے آئے جنہاں نے آقا دے کولو حدیثہ نہیں سنیا میرے استاد تشریف فرمانے مولانا اسکرم جا صاحب حدیثہ نہیں سنیا اللہ دے رسول دے کولو کوئی تلاوت نہیں سنی محفل کے اندر بیٹھے نہیں بس انہوں نے آقا دے حسن دیکھیا حسن دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے جس رب نے اپنے محبوب نو اتنا خوبصورت بنایا ہوئے اور اب خود کتنا خوبصورت ہوئے شفیقو تے نیکیاں دا مول پوے گا او دو جنتیاں نعمتاں بھی بھول جاویں گا جدو کرے اے پیرا سن کے سارے آن دی سبحان اللہ دی آواز ہونی چاہیے شفیقو تے نیکیاں دا مول پوے گا او دو جنتیاں نعمتاں بھی بھول جاویں گا جدو کرے گا تو رب دا دیدار مومنا کیتی تیرے لئی جنت تیار مومنا اللہ پاک دے کلو دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے اور اے دے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین